نور آ جا، ایدھرلی سائیڈ تے آ جا۔ کہ اگے وی ہلے بڑے پودے نیں۔ میں پٹ دینا تینوں۔ ایہہ مٹھا تاں کوئی نہیں ہونا۔ مینوں وی چھال مارنی پینی۔ چھال ماری تاں پٹیجیا ہیگا۔ چاچے دتے نیں تینوں؟ چل کھا لے فیر۔ اوہدے پانی لگیا پیا اے، گلی جگہ۔ ایتھے وی لگیا پیا پانی، آ ویکھ گلی جگہ۔ ہاں ہاں، کنواں دا بوٹا واقعی۔ اور جی۔ ہاں، ایہہ طوطے کھا گئے۔ اوہ کی کہندے نیں، جیہڑا طوطے نے کھایا ہووے نا، اوہ مٹھا ہوندا ہیگا، پر تسی نہیں کھانا ہیگا، ٹھیک ہے نا؟ نہیں، ایس دے جے نا بوٹے دے ویسے ہی آ ویکھ۔ ایہہ امرود مٹھے ہیگے نیں۔ مٹھے مٹھے ہیگے سارے۔ ایتھے اک ہور ہی کھڑا سی، میں دیکھیا، آہ کھڑا۔ لال لال نیں، مٹھے مٹھے۔ ایہہ دیکھو، لو۔ نور کہندے ایتھے لے۔ شاپر توں لے لے، نور اکٹھے کیتی پھردی۔ نال میں کہندی پئی آں کنو ویکھ کڈے پیارے۔ اور جی کنواں دے گچھے لگے، دیکھو ماشاءاللہ، زبردست یار، کیا ہی بات ہے۔ اور جی ٹھیک ہے بھائی جان، بہت بہت شکریہ، thank you. ٹھیک ہے نا؟ باقی السلام علیکم، کی حال اے میرے تمام بھین بھائیاں دے؟ ٹھیک ٹھاک ہو؟ تے الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہیگے آں۔ اور جی صبح صبح دی گڈ مارننگ۔ نور بیٹے ہوراں نوں چھٹیاں ہیگیاں نیں تے روکی وی جا رہے آں، فیر وی کھیل رہی ہیگی۔ لو جی۔ ایہہ نور نے ایتھے کھیل رہی ہے نا۔ ہاں۔ سردی دا کوئی ڈر نہیں ہیگا۔ ہاں، سردی دا تاں کوئی مسئلہ نہیں، کیونکہ اوپر بند ہیگی۔ جی جی۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے، بچے آج سکون اندر کھیل رہے ہیں۔ جی جی۔ اور جی، اج جمعۃ المبارک ہے، تمام بھین بھائیاں نوں جمعۃ المبارک دی بہت بہت مبارک۔ بالکل۔ ہاں، نویں سال دا پہلا جمعہ۔ ہاں جی۔ اور جی، اسی چلے ہیگے آں پہلے قبرستان، تے قبرستان چوں مڑ کے تے واپس یار بھائی ہور نوں، ہاں، کیونکہ نا، کل وی آپاں کوئی نہیں گئے ہیگے آں، تے اج چلو کل نہیں گئے تاں اج تاں آپاں نوں جانا چاہیدا ہے۔ امی جی کول ہو کے تے فیر واپس آواں گے۔ ٹھیک ہے، تے چلیے آپاں قبرستان تے فیر واپسی تے آ کے گھر the routine جیہڑی اوہ شیئر کراں گے، ٹھیک ہے نا؟ اور جی بچیاں نے مکمل صاف صفائی کر دتی ہیگی صبح صبح ساری۔ ناشتہ کر کے تے بالکل جیہڑا نا مکمل صاف صفائی کیتی ہیگی۔ اور پچھلے محل دی صاف صفائی کر کے تے اودھر پنکھے چھوڑ دتے ہیگے نیں۔ ایہہ دیکھو، ایہہ پنکھے توں بغیر نہیں خشک ہوندیاں تے ایہہ پنکھے توں بغیر خشک ہو جاندیاں نیں نا۔ ہاں، ایہہ پنکھے توں بغیر ہو جاندیاں نیں۔ ہاں جی۔ اوہ ویکھیا جتھے جتھے پنکھا چلیا ہویا نا۔ ہاں جی، ایہہ پنکھا چلائیے تاں فیر خشک ہوندیاں نیں ٹائلاں، پتہ نہیں کوئی وجوہات ہونی اے ایہناں دی۔ تے آہ جیہڑی ہن آہستہ آہستہ اگے وی خشک ہو جاندیاں۔ ہاں جی۔ اور باقی اگے والیاں تاں مکمل جیہڑیاں نیں اونج ہی خشک ہو جاندیاں، صبح صبح یا ہی تپڑی ماری دین نال خشک ہو جاندیاں۔ باقی ٹھیک ہے جی، نکلیے، ٹھنڈ وی کافی ہیگی تے واپسی آپاں امی جی لو کے، اعجاز بھائی لو کے تے فیر واپس آنا ہے۔ اور جی اودھروں اعجاز بھائی ہوراں نوں واپس گھر آ گئے ہیگے آں تے ہن بچیاں نوں اسی لے کے چلے ہیگے آں کتھے، تہانوں دس دئیے کہ امروداں دے باغ دے وچ، ٹھیک ہے نا؟ نالے بچے امرود کھاون گے، نالے سیر جیہڑی نا اوہ کر لین گے، ٹھیک ہے نا؟ اور دھپ نکل آئی ہیگی، ایہہ دیکھو سورج جیہڑا نکل آیا ہیگا، پہلے تاں دھند وغیرہ بہت زیادہ ہیگی سی۔ پھلاں نوں تاں ایس طریقے لگدی جیویں اگ لگ گئی۔ ایہہ دیکھو۔ چلو ٹھیک ہے، چلیے آپاں نکلیے، چل کے تے بچیاں نوں جیہڑا نا سیر وی کروائیے، نالے ایہناں نوں کھلائیے امرود، ٹھیک ہے نا؟ چھوٹی چھوٹی خوشی ہوندی ہے نا، ایہناں واسطے بہت اہم ہوندی ہے۔ جی، جی، جی۔ جی۔ چھٹیاں نیں، گھومن گے پھرن گے 2-4 منٹ، فیر جدوں تھک جانا نا، گھرے چلیے۔ جی، جی، جی۔ اور آپاں ایتھوں جلدی جلدی ہو کے آئیے، فیر آپاں نکلنا ہیگا ساہیوال، ٹھیک ہے نا؟ تے اودھروں اپنا اور جی اودھروں قبرستان چ ہو کے آ گئے ہیگے آں تے ایتھے بھائی اعجاز ہلے پہنچے آں۔ میں تاں آکھیا کچن دا نقشہ ویکھ کے آئیے، لیکن بھائی جان نے تاں ہلے ادھا ہی نہیں بنایا ہیگا۔ ایہہ 2 گھنٹے کم کیتا سی 3 دن پہلے۔ فیر اودھر جیہڑا چلیا گیا میں اوہ منگنی تے۔ صحیح۔ تے آہ موسم وی کوئی نہیں صاف ہویا، کیونکہ اوتھے مٹی وغیرہ بنائی نا تے بچے جیہڑے نالے کم کردے۔ صحیح، اوہ ایس کرکے۔ ایس کرکے ایتھے کم روکیا لیا، سائیڈ وال جیہڑا بڑا کچھ بنانا، اوتھے بنانا ہیگا۔ ہاں، بڑا خوبصورت بن جاوے گا۔ کیتی آ محنت دب کے جناب، اسی تابعدار ہاں۔ فیر ویکھ لاں گے۔ میں کم کیتا سی تے بس اس پچھے جیہڑا کیتا ہی کوئی نہیں۔ چلو، اللہ تعالیٰ کرم کرے گا۔ حالی بنا لواں، مہینے تک جے موسم صاف ہوئے نا، کچن بڑا خوبصورت بنے گا۔ چلو، زبردست۔ باہر وی کم کرنا ہیگا، ایتھے اندر وی جیہڑا کرنا ہیگا، چھوٹے چھوٹے کم سارے کم کافی سارے جیہڑا کرنا رہندے ہیگے نیں۔ لیکن اج ماشاءاللہ دھپ نکل آئی، ہن پہلے تاں تندور نوں ریپیئر کروں گا۔ جی۔ اس توں بعد جیہڑا کچن دا کم انشاءاللہ۔ میں وی 2 دن ہو گئے نیں، کوئی نہیں آیا، I am sorry جناب۔ تے ہن تیرے ول چکر لا لیا تے جانا بھائی نواز لو کے تے فیر جانا گھر، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ شکریہ جناب، thank you time دیون دا۔ ٹھیک ہے جی، ٹائم بہت کلوز کلوز ہیگا، ٹھیک ہے نا؟ جمعہ ہی پڑھنا ہیگا، واپسی آ کے جمعہ پڑھ کے فیر ساہیوال جاواں گے، چھوٹا جیہا کم ہیگا، تے اودھروں ہٹ کے تے فیر جیہڑی روٹین ہوئی فیر وی تہاڈے نال شیئر کراں گے، ٹھیک ہے نا؟ چلو جی، چلیے۔ بچے بہت بے چین ہیگے نیں۔ اور جی اپنا پیارا محل، ماشاءاللہ، زبردست۔ بجلی بل، ہاں، بجلی کوئی نہیں تے اس طریقے اندھیرا ہویا کھڑا ہیگا۔ چلو جی۔ جی، راستے دے وچ جا رہے ہیگے آں پوری فیملی۔ چھوٹے بچے ساڈے جا رہے ہیگے تے اج بڑے خوش نیں، ایمان فاطمہ، نور فاطمہ۔ تے بس پہنچے کھڑے آں، نال ہی ہیگا اپنا باغ۔ ایہہ دیکھو کچا راستہ اور زبردست ماحول، ماشاءاللہ۔ باقی پہنچدے آں انشاءاللہ، فیر دکھانے آں بڑے بھائیاں نوں۔ چھوٹے چھوٹے راستے۔ اور ایہہ آ گئی نہر۔ اوہ سامنے باغ ہیگا۔ چلو جی، بس پہنچے کھڑے آں۔ ایتھے پہنچ آئے ہیگے آں۔ ایہہ سامنے باغ رہیا، ایہہ سامنے ایدھرلی سائیڈ توں راستہ جاندا ہیگا۔ اور جی ایہہ فائنلی آپاں باغ دے وچ انٹر ہو گئے ہیگے آں اور مالی آ رہیا پچھے، ہن توں باہر بیٹھا ہیگا سی۔ اور ایہہ رہیا کنواں دا باغ پہلے، اور اگلی سائیڈ تے ہیگا امروداں دا باغ، ادھرلی سائیڈ تے وی اور سامنے وی امروداں دا باغ۔ ایہہ رہیا امروداں دا باغ۔ اور جی ایتھے پہنچ آئے ہیگے آں تے ہن توڑو تے کھاؤ، ٹھیک ہے نا؟ پہلے توڑ کے تے ایتھے تلا لو، تلا کے تے فیر آپاں کھاندے ہیگے آں، ٹھیک ہے نا؟ آؤ جی بھائی جان، سانوں ایتھے اللہ دے بندیا 10 منٹ ہو گئے نیں کھڑیاں نوں۔ السلام علیکم۔ اور ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک نیں؟ اور جی بھائی جان دے باغ دے امرود دیکھو، ماشاءاللہ زبردست یار۔ اور ایہہ دیکھو پکے ہوئے ہیگے نیں، ادھے کچے تے ادھے پکے۔ بس ساڈے بچیاں نوں امرود دے، ٹھیک ہے نا؟ ایہہ جیہڑے اتنے وڈے وڈے امرود نیں، بس ایہناں دا کی فنکشن ہے؟ لال لال دیویں۔ ایہہ نہ توڑیں، نہ توڑیں نا، اینے وڈے وڈے نہیں لینے۔ ماشاءاللہ، پورے ادھے کلو دا ہے۔ ایہہ دیکھو، بڑے پیارے پیارے امرود ہیگے نیں۔ موٹے بہت ہیگے نیں، میرے خیال خوراک پائی ہوئی ہے بھائی جان نے، تاں کر کے نا۔ کتنے وڈے وڈے، اگے میں دکھا رہیا سی، آہ دیکھ کڈے موٹے موٹے۔ ادھے ادھے کلو دے اک اک امرود ہیگا۔ ہاں، ویکھ نور، تیرے جڈے۔ نور آ کھڑی ہے کدھر۔ زبردست ہو گیا۔ چلو آ جاؤ اوتھے اگے چھوٹے چھوٹے، ایتھوں ہی لنگھ جاؤ، ایتھوں تھلوں لنگھ جاؤ۔ لنگھ جا، لنگھ جا، لنگھ جا، بھاگ جا، بھاگ جا، بھاگ جا۔ بس شاپر ویکھ لے، میں اج لے کے آیا شاپر، اس دن نا شاپر کوئی نہیں آن، تاں کر کے۔ لال لال جیہڑے نا، لال لال توڑ کے دئیں، جیہڑے ہرے ہرے ہوندے نا، اوہ کھٹے ہوندے نیں امرود۔ ہاں، چھوٹے چھوٹے ہوندے۔ ہاں۔ ہاں، ایہہ توڑ لا، ایہہ توڑ لا۔ اور ایہہ دیکھو، اوہ کتنا وڈا امرود کھڑا، ویکھیں یار، ایہہ دیکھو، سرائی امرود، لمبا امرود۔ اور تھلے گوڈی کیتی ہوئی ہے باغ دی۔ ایہہ دیکھو ماشاءاللہ، ایہہ وی کھڑا ہے، کتنا پیارا امرود ہے، زبردست یار۔ باقی بچیاں دی سیر و تفریح ہو جائے گی۔ ایہہ دیکھو پک کے ایہہ وی ڈگیا پیا اک ایہناں دا۔ لال لال۔ فریش۔ اس طرح دے کھاون دے ہوندے، مٹھے وی ہوندے نیں، ذائقے وی ہوندے۔ چلو ایتھے اکٹھے کر لو نا۔ ماشاءاللہ کتنا پیارا پھل لگیا ہویا ہیگا، زبردست یار۔ میں کہنا یار بہہ جا، بہہ جاؤ گی، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ ایہہ کچا پھل ہے، ایہہ پکا پھل ہے۔ اور جی امرود آپاں لے لئیے تے اس توں بعد آپاں کنواں دا جیہڑا باغ ہے نا، اوہدی سیر کرنی ہیگی تے کھٹے کنو کھانے ہیگے نیں، ٹھیک ہے نا؟ ہلے پکے نہیں ہیگے نیں۔ پکے نیں کوئی کنو؟ نہیں، ہلے کھٹا ہے۔ ہلے کھٹا ہے؟ چلو دیکھاں۔ اچھا۔ پانی لگا۔ پانی لگا پیا۔ چلو اللہ خیر کرسی، نیکسٹ ٹائم سہی انشاءاللہ۔ نور آ جا، ایدھرلی سائیڈ تے آ جا۔ کہ اگے وی ہلے بڑے پودے نیں۔ میں پٹ دینا تینوں۔ ایہہ مٹھا تاں کوئی نہیں ہونا۔ مینوں وی چھال مارنی پینی۔ چھال ماری تاں پٹیجیا ہیگا۔ چاچے دتے نیں تینوں؟ چل کھا لے فیر۔ اوہدے پانی لگیا پیا ہے، گلی جگہ۔ ایتھے وی لگیا پیا پانی، آ ویکھ گلی جگہ۔ ہاں۔ ہاں، کنواں دا بوٹا واقعی۔ اور جی۔ ہاں، ایہہ طوطے کھا گئے۔ او کی کہندے نیں، جیہڑا طوطے نے کھایا ہووے نا، اوہ مٹھا ہوندا ہیگا، پر تسیں نہیں کھانا ہیگا، ٹھیک ہے نا؟ نہیں، ایس دے جے نا بوٹے دے ویسے ہی آ ویکھ۔ ایہہ امرود مٹھے ہیگے نیں۔ مٹھے مٹھے ہیگے سارے۔ ایتھے اک ہور ہی کھڑا سی، میں دیکھیا، آ کھڑا۔ لال لال نیں، مٹھے مٹھے۔ ایہہ دیکھو، لو۔ نور کہندے ایتھے لے۔ شاپر توں لے لیا، نور اکٹھے کیتی پھردی۔ نال میں کہندی پئی آں کنو ویکھ کڈے پیارے۔ اور جی کنواں دے گچھے لگے، دیکھو ماشاءاللہ، زبردست یار، کیا ہی بات ہے، زبردست۔ اور ایہہ اگے سارا کنواں دا باغ ہیگا، لیکن پانی لگیا ہویا، اودھر نا جایا نہیں جانا ہیگا۔ میں تے اکٹھے کر لو، ٹھیک ہے نا؟ شاپر لے کے آ۔ شاپر او چاچو تیرے کول ہے، او لے لا۔ اس بوٹے دے نا سارے مٹھے نیں، آ ویکھ لو۔ آہو۔ ایس چ پا لو۔ چاچو تیرا توڑ رہیا اے، اوہ وی شاپر بھری جائے گا، ایہہ وی تے دو شاپر آپاں نوں بہت ہیگے نیں۔ ایہو جیہا جیہڑا بوٹا نا کوئی ہور نہیں، کوئی ایہو جیہا بوٹا؟ سراہی دا پیور۔ ایہہ مٹھے نیں نا؟ ہاں، ایہہ جیہڑے لال لال۔ پٹ دینا۔ تیرا تاں قد وی کوئی نہیں ہیگا۔ نہ، ایہہ ڈنگ ہی نہیں، ایویں پٹ لینے آں۔ او، لو جی، چھوٹے چھوٹے امروداں پچھے مینوں چھلانگ لگوائی۔ ایہہ مٹھے بڑے ہونے آ۔ مٹھے تاں ہونے ہیگے نیں، تے گل ہے۔ چلو جی، اج رج کے شوق کر لو، کھا وی لو تے لے وی چلنے آں، ٹھیک ہے نا؟ باقی ٹھیک ہے جی، ہن میں we help کراں نال، تڑاواں۔ اور جی بچیاں the shopping ہو گئی ہیگی مکمل، امروداں دی سیر وی کر لئی اے، کھا وی لئے ہیگے نیں اور تن شاپر اسی لے وی لئے ہیگے نیں، ٹھیک ہے نا، گھر لے جان واسطے۔ اور زبردست ہو گیا ماشاءاللہ۔ ٹھیک ہیگا تھلوں؟ نہیں، ٹھیک نہیں ہیگا۔ امرود اونج وڈا سی لیکن ٹھیک نہیں ہیگا۔ ایہہ وی توڑ لئیے یار۔ چلو جی، آ لو، آ وی لے لو۔ چلو جی، ہن بھائی نوں دئیے پیسے تاں آپاں ہن نکلیے۔ اور جی ٹھیک ہے بھائی جان، بہت بہت شکریہ، thank you. ٹھیک ہے نا، بھائی جان نوں پیسے دے دتے ہیگے نیں، بھائی جان بڑے خوش ہیگے نیں۔ تے ٹھیک ہے، آپاں ہن چلیے، انشاءاللہ گھر چل کے امرود دکھانے آں۔ ماشاءاللہ کتنے پیارے پیارے جیہڑے نا توڑے ہیگے نیں، اور بچے کتنے خوش ہیگے نیں، ہیں؟ ہیلو، ٹھیک ہے، کھائی جا رہے ہو، کھائی جا رہے ہو، روٹی نہیں کھانی؟ نہیں، اج امرود۔ اچھا، نور، روٹی نہیں کھانی، امرود ہی کھائی جانی۔ نک تے وی لگیا کھڑا، ایہہ دیکھ۔ ہیں؟ چلو ٹھیک ہے جی، نکلدے ہیگے۔ جی welcome back, گھر واپس آ گئے ہیگے آں اور اتنے شاپر وڈے ہیگے سی بھرے ہوئے کہ بامشکل اسی ایتھے پہنچے آں۔ اور جی آندے بیگم نے پٹ دتے ہیگے نیں تے لال لال اور بہت ہی پیارے سیباں رنگے امرود نیں۔ سیباں رنگے، بالکل۔ سیب نیں۔ اس طرح ہی، اس طرح ہی۔ ماشاءاللہ، فریش فریش۔ اور ہیگے کتنے پیارے لگ رہے، اس طرح جس طرح پیارے لگ رہے نیں، اتنے ہی ایہہ مٹھے ہیگے نیں۔ اور ایہہ دیکھو، ادھے ادھے کلو دا امرود اوتھے ہیگا سی، اسی تاں وڈے توڑے نہیں ہیگے۔ اسی چھوٹے چھوٹے لیاندے۔ کیونکہ بچیاں کول کھائے نہیں جاندے ہیگے نیں وڈے۔ اور اتنے اتنے وڈے ہیگے سی، اک دو وڈے میں توڑے ہیگے نیں۔ اور ماشاءاللہ بڑے ہی پیارے امرود، زبردست یار، جتنے کہہ لئیے اتنے ہی زیادہ پیارے اور اتنے ہی زیادہ مٹھے۔ ایہناں نوں آپاں شاپر ہی پا کے رکھاں گے تاں اوویں تازے تازے رہن گے۔ ہاں جی، ہاں جی، بالکل، شاپراں دے پا کے رکھنے۔ شاپراں چ پا کے رکھاں گے۔ جیہڑے نرم نرم نیں نا اک دو امرود، اوہ باہر کڈھ لو تے باقی سارے جیہڑے نیں اس طریقے دے تازے تازے، اوہ شاپراں چ پا دیو۔ اور جی ماشاءاللہ، کیا بات ہے یار، زبردست۔ بیگم تاں منڈی لائی کھڑی ہے۔ ہاں، منڈی لا کے بیٹھی ہے۔ جیہڑے ہرے ہرے سخت سخت نیں نا، اوہ اک سائیڈ تے پا دیو۔ جیہڑے کوئی چار پنج نرم ہیگے نیں ایہو جیہے، اوہ کڈھ لو، بچے ہونی کھا لین گے۔ آہ دیکھو، طوطے نے کھایا ہویا ہیگا ایتھوں، ہیں؟ ہاں، کالک لگی ہے۔ ایہہ علیحدہ کر لو۔ زبردست، ایہہ ایتھے علیحدہ رکھ دیو، ٹھیک ہو گیا۔ اور ایدھر بچیاں واسطے اج نا مٹراں والا پلاؤ پکیا ہیگا۔ مٹراں والا پلاؤ وی کھا لو تے فیر آپاں کی گوشت کھانا ہیگا۔ اچھا، گوشت کھانا ہیگا اتوں۔ ٹھیک ہو گیا۔ لے کے آنے ادھا کلو گوشت، وچ آلو وغیرہ پاواں گے شام نوں۔ چلو جی، زبردست ہو گیا۔ اور جی اپنا پیارا ولیج، تسی امرود پاؤ تے اسی ولیج دی سیر کر لئیے۔ ٹھیک ہو گیا۔ اور جی اپنے پیارے پیارے پھول، زبردست۔ اور جی اپنا پیارا ولیج۔ اور جی ہمارا کچا ولیج، اور جی فصلاں دا کتنا پیارا ویو، سرسبز فصلاں۔ اور جی ہماری بیک کی ٹوٹل فصلیں، سرسبز اور سرسبز کھیت، ماشاءاللہ کتنی پیاری پیاری فصلاں، زبردست یار۔ اور باقی ٹھیک ہے جی، اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ کل دی نویں ویڈیو دے وچ فیر حاضر ہوواں گے۔ تمام بھیناں بھائی اجازت چاہنے آں۔ اللہ حافظ، اللہ نگہبان، اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعا یاد رکھنا۔ بہت شکریہ، thank you.